لوکی پوجدے پیسل قبرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اونا در در دیا پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا کلا امام آیا۔ آقا اس دور دے اندر آئے نائے جن دے حسن تے رب بھی ناز کرے، میرا سونا نبی میرا پیارا نبی جی دے حسن دی جگ وچ تم پہ گئی، جی دے حسن دی جگ وچ تم پہ گئی، ایسا نبیاں دا سلطان آیا، بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی، بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی، اینا بے کس تے مظلوماں لئی سونا بن کے رحمت دا پیغام آیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما رب زدني علما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا سواعا ولا يغوث ويعوق
ونصرا وقد أضلوا كثيرا. الہی تیرے کرم سے سلامت ہے زندگی، اگر تیرا کرم نہ ہو سل قیامت ہے زندگی. ویکھ کے تیرا چن گیا آپ من، ویکھ کے تیرا چن گیا آپ من، ویکھ کے تیرا تیرے ورگا کسے دا نہیں چن آمینہ، ویکھ کے تیرا چل گیا آپ من، آمینہ ویکھ کے تیرا تیرے ورگی کسے دی تے قسمت ہی نہیں، تیرے ورگی کسے دی تے عظمت ہی نہیں، تیرے ورگی کسے دی تے قسمت ہی نہیں، تیرے ورگی کسے دی تے عظمت ہی نہیں. تو محمد دی ماں آخدا کل جہاں، تو محمد دی ماں آخدا کل جہاں، تینو ملیا اے رب دا سجن آمینہ، ویکھ کے تیرا ویکھ کے تیرا چل گیا آپ من، ویکھ کے تیرا میری اکھیاں نے سارا اے جگ چھانیا، میری اکھیاں نے سارا اے جگ چھانیا، بعد چانن دے راز میں جانیا، ہووے صدیاں عمر جانی تھک اے نظر، ایسا ملنا نہیں سونا بدن آمینہ، ویکھ کے تیرا چل گیا آپ من، تیرے ورگا کسے دان آمینہ، ویکھ کے تیرا چل گیا آپ من، آمینہ ویکھ کے تیرا سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی، بھلائی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الاولین امام المرسلین رحمت للعالمین، ساری کائنات دے سردار آمینہ دلال پیکر حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مقدس ذات واسطے، دوستو، بزرگوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، اللہ پاک دا شکر ادا کرنے
کہ جس مال کے ارض و سما نے اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرما دیتی ہے۔ اس پنڈ دو کی کلاں دے رہن والے ہو، قرب و جوار بستیاں دے اندروں آنے والے ہو، دعا کرو اللہ پاک ساڈا آنا مل بیٹھنا قبول فرما کے ساڈی نجات دا سبب بنائے۔ آج میں تہاڈے سامنے رسول معظم، رسول مکرم، ساری کائنات دے سردار، آمینہ دے لال، پیکر حسن و جمال، شیما دے ویر، رب دے حبیب، جنہ دے ورگا دنیا تے آیا کوئی نہیں، کوئی آ کیویں جائے کہ رب نے بنایا ہی کوئی نہیں، جیدہ مرتبہ اللہ، جیدہ مقام تے رتبہ اللہ نے انوکھا بنایا۔ اونا دے آن تو پہلے دے حالات تہاڈے سامنے کچھ بیان کر کے اپنی بات نو ختم کروں گا۔ دعا کرو اللہ تعالیٰ قرآن و حدیث، قرآن و سنت دی روشنی دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا اللہ دے پاک قرآن تے توجہ فرماؤ۔ سب تو پہلی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے جڑا سب تو بڑا ظلم چلیا، سب تو بڑی جہالت دا دورہ ہویا، وہ ایک ایسا دور ہے جدو اونا دے کولو انبیاء نبیاں دا علم چلا گیا، ادو جہالت آ گئی۔ انج سمجھو جو آسمان تو اللہ پاک نے اونا دی ہدایت واسطے جو نسخے نازل فرمائے، جو اللہ پاک نے اونا دے واسطے کتابی شکل دے اندر یا کچھ اوراق دی شکل دے اندر، کچھ صفحات دی شکل دے اندر اللہ پاک نے صحیفے نازل فرمائے، جدو اونا نے اونا صحیفیاں نو چھڑیا، ادو اونا دی زندگی اندر جہالت آ گئی۔ جدو جہالت آئی، سب تو پہلے اونا نا جیڑا کام کیتا ہے او اللہ دے نال اللہ بنان والا کام کیتا ہے۔ اللہ دے نال اونا نے شریک بنائے، اللہ دے نال اور معبود بنائے۔ پیارے نوح علیہ السلام دے دور دے اندر 5 ایسے لوگ سن جڑے بڑے نیک، اللہ اور اللہ دے پہلے رسول، اونا دے تابع رہن والے، اونا دے مطابق زندگی گزارن والے، جدو او فوت ہوئے اونا دے لوگاں نو شیطان نے ورگلایا، اونا دے ایسے علم دی وجہ تو اونا نے کیا، شیطان کیا لگا کہ تسی اپنے فوت ہون والے آواز سے غم دے اندر رہندے ہو، تے انج کرو کہ تسی اونا دے مجسمے بنا کے اپنے گھراں دے اندر رکھ لو، اپنی عبادت گاواں دے اندر رکھ لو، تہاڈا تے کتے جذبہ بندا رہے گا تے تہاڈی یاد بھی تازہ ہوندی رہے گی۔ اونا نے بنا لے۔ آؤ اللہ دا قرآن سنو، اونا دے نا کی سی نیک اولیاء کرام دے۔ مال کے کائنات نے اپنے قرآن نو اس انداز نال بیان فرمایا ہے۔ خال کے کائنات نے فرمایا ہے وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا۔ اللہ پاک نے اپنے قرآن اندر انہاں لوگاں دا ذکر فرمایا ہے، فرمایا ہے میرے پیارے نبی جی انہاں لوگاں دے بارے اپنے امتیاں نو دسو نا ہے کیویں شرک دا آغاز کیتا ہے۔ انہاں نے اپنے نیک اولیاء جنہاں نے اللہ دیاں عبادتاں کیتیاں ہے، جنہاں اللہ دے نال پیار پایا ہے، جنہاں اللہ پاک نو اپنا رب من کے زندگی گزاری، جدو او لوگ فوت ہو گئے انہاں دے بعد جڑے انہاں دے یاد کرن
والے انہاں دے پیارے محبت کرن والے انہاں نو شیطان نے ایسی چال چل کے انہاں نو شرک دے ول راغب کیتا ہے سب تو پہلے شیطان نے انہاں نو اس انداز دے نال مائل کیتا نا کہ تسی انہاں دیاں مورتیاں بناؤ اپنی عبادت گاواں دے اندر سجاؤ اپنی مساجد دے اندر اپنے گھراں دے اندر سجاؤ نا تاکہ یاد تازہ رہے جدو انہاں لوگاں نے تصویراں بنائیاں بنانے والے ہن اے بھی فوت ہو گئے بعد آن والیاں نسلاں ایسیاں نسلاں ہویاں انہاں نو شیطان نے کیا نا تہاڈے آبا و اجداد انہاں دی پوجا کر دے انہاں دے کولوں بارشاں منگوان دے انہاں دے کولوں حاجتاں پوریاں کروان دے تسی انہاں دی عبادت کیوں نہیں کر دے تسی انہاں دیاں کیوں نہیں من دے تسی انہاں دی عبادت کرو کیونکہ تہاڈے آبا و اجداد انہاں دی عبادت کر دے حالانکہ آبا و اجداد تے اللہ دی عبادت کر دے صرف یاد تازہ واسطے انہاں نے انہاں دیاں مورتیاں نو سجایا ہے لیکن اللہ دے پیارے نبی نوح علیہ السلام نے ایسی قوم نو بڑا باز کیتا ہے ایسی قوم نو اللہ دا پیغام سنان دے رہے اللہ دے پیارے فرمان تے انہاں دی چلان دی کوشش کی تھی لیکن ایسی ظالم قوم جنہاں نے شرک تے اتنی پکی ہو گئی اپنے آبا و اجداد دے ول قائل ہو گئی نا انہاں لوگاں نے نوح علیہ السلام دی نہ سنی اللہ دے پیارے نوح علیہ السلام نے اللہ دے کولو دعا کیتی اللہ انہاں نو تباہ و برباد فرمائے جنہاں نے تیرے نوح نو جھٹلا چھڑیا ہے انی عمر تبلیغ کرن دے بعد دعوت دین دے بعد انہاں نے تیرے نوح دی ایک نہ سنی اللہ سونے انہاں نو تباہ و برباد فرمانا ہے جدو اللہ پاک نے فرمایا او پیارے نو کشتی بنا لائے اپنی کشتی دے اندر ہر چیز دا جوڑا سوار کر لویں لیکن سونیا بندر بٹھا لے سانو کوئی پرواہ نہیں اپنی کشتی دے اندر کتا بٹھا لے سانو کوئی پرواہ نہیں ہر چیز دا جوڑا بٹھا لے سانو کوئی غرض نہیں سانو کوئی اعتراض نہیں ہاں تیری کشتی دے اندر مشرک نہ بیٹھے تیری کشتی دے اندر شرک کرن والا نہ بیٹھے نہ ادھر ویکھ میرے پیارے نوح علیہ السلام کشتی بنا رہے نے یہ پھر بھی مزاق کر دے نو کشتی کتھے چلائے گا ایتھے تا پانی کوئی نہیں دریا سمندر کوئی نہیں نو کتھے کشتی چلائے گا مزاق کر دے کیونکہ نوح علیہ السلام نو اللہ دا حکم آ چکیا سی سونیا کشتی بنا لائے اللہ پاک تہانوں بچائے گا اللہ انہاں نو تباہ و برباد کر دے گا نا آؤ ذرا غور فرماؤ میریاں باتاں تے توجہ فرماؤ قرآن سنا رہے ہیں اللہ پاک نے فرمایا ہے انہاں ظالمانوں اللہ پاک نے جنہاں نے شرک کیتا تباہ و برباد کر دیتا ہے چاہے نبی دا بیٹا ہوئے چاہے نبی دا اپنا چہیتا ہوئے میرے پیارے نوح علیہ السلام اپنے بیٹے نو ڈوب دیا نو اللہ دے سامنے اس طرح ویکھ کے اپنے بیٹے نو دعاواں واسطے ہاتھ اٹھا لائے اللہ سونیا میرا بیٹا اللہ سونیا میرا دل دا نور اللہ سونیا میرے دل دا چراغ میرے دل دا چین ڈوب رہا ہے اللہ سونیا میرے بیٹے نو بچا لائے اس تو پہلے نو پیغمبر کہندے نے بیٹا آ جا کشتی اندر سوار ہو جائے لیکن بیٹا کہندا میں اونچی پہاڑی تے چڑھ کے اپنی جان بچا لاں گا اپنا آپ بچا لاں گا لیکن نو پیغمبر نو پتا سی اج اللہ دے قہر دے کولوں کوئی نہیں بچے گا اللہ دے قہر دے کولوں کوئی بچ نہیں سکدا ہے اس دے باوجود جڑا بیٹا ہے کہندا اونچی چوڑی تے چڑھ کے اپنی جان بچا لاں گا لیکن جدوں پیارے نوح نے اپنے بیٹے نو ڈوبدیاں ویکھیا اللہ دے سامنے التجاواں کیتیاں اے کائنات دے شاہ میں تیرا نوح تو میرا خالق اللہ میرا بیٹا ڈوب رہا ہے اللہ فرماندے نے نوح پیغمبر جن نے میرے نال شرک کیتا ہے جن نے مینوں نہیں منیا اوندا تیرے نال کوئی تعلق نہیں اس واسطے اپنے بیٹے دیاں فریاد رسیاں نہ کر اپنے بیٹے دے بارے میرے سامنے التجاواں نہ کر ورنہ تو بھی اپنی نبوت والے نبیاں والی لسٹ دے اندروں اپنا نام کڑوا بیٹھے گا نا اللہ پاک نے سخت الفاظ استعمال فرمائے نا اوے لوگوں شرک دا آغاز نوح پیغمبر تو ہویا ہے کیسا میرا پیارا اللہ ہے جن نے ایسی کائنات بنائی جن دا نظام چلایا ہے وہ دے نال بھی
شرک کرنے والے لوگوں نو رزق دیتی جا رہا ہے او دے نال جن نے دوسرا تے تیسرا الہ بنا لیا ہے جن نے او دے نال معبود بنا لائے اللہ پاک نے انہاں دے کول انہاں دیاں روزیاں نہیں کھوئیاں اے ہوئی لوگو لات منات عزا ہے لیکن آج نو علیہ السلام دی قوم تے ایسا ظلم انہاں نے کیتا ہے انہاں نے بڑیاں دیاں مورتیاں دیاں عبادتاں کیتیاں شرک کیتا ہے لیکن چل دیاں ایسا دور بھی آیا ہے ایسا دور بھی آیا نہ ہے جیڑا دور عرب دا دور ہے پیارے اسماعیل علیہ السلام نو پیارے ابراہیم علیہ السلام نے عرب دی سرزمین مکہ دے انہاں نے آباد کیتا چھوٹی عمر دے اندر ہی انہاں نو ایتھوں دا رہن اور سہن دا عادی بنایا تاکہ بیٹا اس زمین نو آباد کرے جتھے اللہ پاک دا گھر بننا ہے پیارے اسماعیل علیہ السلام دی قوم اسماعیل علیہ السلام اس اللہ دے کر دیا آباد کاری واسطے محنت کر رہے نے ادھر قوم قبیلے آ رہے نے اللہ نے پانی دے چشمے جاری کر چھڑے نے لیکن اے سلسلہ چلدا گیا آج عرب دی سرزمین تے بھی ایسی جہالت دا دور برپا ہو گیا کہ اللہ دی ذات دے نال انہاں نے بھی او یعوق یعوس نصر ود ایسے معبوداں دی انہاں نے بھی عبادت کرنی شروع کر دیتی اللہ دے نال شرک انہاں لوگاں دے اندر بھی آ گیا اللہ اکبر کبیرہ اللہ دی پاک سرزمین تے اے بھی شرک دا بول بالا ہونا شروع ہو گیا آؤ ذرا غور فرماؤ اللہ پاک نے نا انہاں نو اس طرح بیان فرمایا اللہ دا قرآن پڑھیے تے پتہ چل جائے گا قرآن پڑھیا کرو تاکہ سانو پہلیاں امتاں دا پتہ چلے انہاں نے کیویں دے اللہ پاک نو دوری اختیار کی تھی آج اسی بھی اگر اللہ تو دور ہوواں گے جاہل بن جاواں گے جدو جاہل بنا گے پھر شرک بھی ساڈی زندگی دے اندروں ملن گے لیکن بندہ ادو تک شرک دے اندر نہیں جاندا جدو تک وہ قرآن پڑھدا ہے رسول پاک دا فرمان پڑھدا ہے اور عمل کردا ہے بندہ کدی بھی ایسی ظلم اختیار نہیں کر سکتا اللہ پاک نے عرب والیاں دے حالات نو بیان فرمایا مالک کائنات نے فرمایا ہے افرأیتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى تلك إذا قسمت ضیزى مالک کائنات نے فرمایا ہے ان عرب والیاں نے اللہ دے ناد لات منات عزا تے ہوبل لات منات عزا دا تذکرہ قرآن اندر ملے آئے فرمایا انہاں چیزاں نو اللہ پاک دے نال جوڑ چھڑے آئے نہ کوئی لات دے کولو اپنیاں حاجات پوریاں کروا رہے آئے نہ اپنیاں مشکلاں کوئی منات دے کولو پوریاں کروا رہے آئے نہ کوئی جیڑا بندہ کوئی عزا دے در تے جا کے نظرہ نیازاں پیا دیندا ہے یہ کوئی اپنا آپ کھیکھن کھیل رہے آئے نہ پیارے اللہ تو ہٹ کے انہاں بتاں دیاں عبادتاں کیتیاں جا رہیاں نے انہاں دیاں عزتاں ایویں کیتیاں جا رہیاں نے جویں اللہ دی عزت کرنی سی نہ آؤ ذرا توجہ فرماؤ مالک کائنات نے فرمایا افرأیتم اللات والعزى تسی انہاں لوگاں نو نہیں ویکھیا ہے جنہاں نے لات تے عزا نو اللہ پاک دے نال جوڑ چھڑے آئے نہ اللہ پاک نے فرمایا وَمَنَاةَ الثَّالِثَةَ الْأُخْرَى انہاں نے جیڑی مناتے انہوں اللہ دی بیٹی کہہ چھڑے آئے اللہ دی بیٹی اور اے ہوئی مفسرین نے ایسا نقشہ بیان کیتا لات عزا تے منات تیناں نو اللہ دیاں بیٹیاں کہہ دیتا اللہ نے قرآن اندر ایسا نقشہ بیان فرمایا مالک کائنات نے فرمایا ایسی قوم جاہل جہالت دی ماری قوم ظلمہ دی ماری ایسی قوم نہ اندھیریاں دے اندر اس طرح غرق ہوئی قوم سی نہ اللہ پاک نے فرمایا انہاں نے ایک خیال
نہیں کیتا سی اللہ دیاں بیٹیاں بنا رہے آئے، انہوں نے ایک خیال نہیں کیتا سی اللہ دے نال کنہ نو جوڑ رہے آنا ہے۔ اللہ پاک نے فرمایا ہے أَلَكُمُ الذَّكَرُ وَلَهُ الْأُنْثَى، اپنے واسطے تے بیٹے پسند کر دینے، اللہ پاک نو بیٹیاں دا مالک بنا چھڑے آئے نا ہے، اپنے واسطے تے پتر چاہم دے، اللہ پاک دے واسطے انہاں بیٹیاں دا نام دے دیتا ہے نا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ مالک کائنات نے فرمایا ہے ایسی ظالم قوم ہے تلک اذن قسمت ضیزا، انہوں نے ایسیاں نا انصافیاں کی دیا ہے، انہوں نے نا انصافیاں ایسیاں کی دیا ہے۔ اللہ پاک نے ایسی نا انصافی دے بارے فرمایا انہوں نے ظلم کیتا ہے، اللہ پاک دے واسطے انہوں نے بیٹیاں دا انتخاب کیتا ہے، حالانکہ اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے لم یلد ولم یولد، نہ اللہ دی کوئی بیٹی نہ بیٹا، نہ اللہ ہی کسے دا بیٹا بیٹی، اس واسطے لوگوں اللہ پاک تے انہاں چیزاں تو پاکے، اللہ پاک تے انہاں چیزاں تو مبرائے نہیں۔ آؤ ذرا توجہ فرماؤ، مالک کائنات نے فرمایا ہے اے جڑے لات منات عزا انہاں نے نام رکھے نے، انہاں نے آپ نام رکھے نے، ان ہی الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان، انہاں نے آپ نام رکھے، انہاں دے ابا و اجداد نے نام رکھے نہ، جدو بھی اللہ دے پاک نبی نے انہاں نو اللہ دے ول بلایا تے انہاں نے کیا محمد کے ہو جی عبادت لے کے آیا ہے، اے محمد کیڑے دین ول دعوتاں دیندا ہے، اے کیڑا دین سانو بیان کردا ہے، حالانکہ اسی اپنے باپ دادے نو تے انہاں دی عبادت کردیاں ویکھیا ہے، انہاں دی پوجا کردیاں ویکھیا ہے، انہاں دے کولوں اپنیاں مشکلاں حل کرواندیاں ویکھیا ہے نا، جیڑا بھی مسئلہ بندا ساڈے ابا و اجداد انہاں دے سامنے رکھ دے مسئلہ حل ہو جاندا ہے۔ شیطان نے ایسی مت ماری ہے، لیکن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے آمن تو پہلے مکے دے عرب دے حالات میں دے ہو گیا سن، انہاں نے انہاں لات منات عزا نو اللہ دا شریک بنا چھڑیا، اللہ دیاں بیٹیاں کہہ چھڑیا نا، اللہ پاک نے فرمایا ہے اے جڑے انہاں نے باپ دادے نے نام رکھے، فرمایا ما انزل اللہ بها من سلطان، مالک کائنات نے فرمایا ہے اللہ پاک نے انہاں بتاں دی کوئی دلیل نازل نہیں کی تھی، اللہ پاک نے انہاں دی کوئی سلطان انہاں دے واسطے اللہ پاک نے کوئی برہان نازل نہیں کی تھی، اللہ پاک نے انہاں دی کوئی دلیل نازل نہیں کی تھی، جس طرح اللہ پاک نے فرمایا ہے اے میرے پیارے نبی وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، سونیا ساڈا ابراہیم دا تذکرہ کرو نا، وہ اللہ دا سچا نبی، اللہ پاک نے گواہیاں دے چھڑیاں نے، کتے اللہ پاک نے ابراہیم نو خلیل آکھیا ہے، کتے اللہ پاک نے فرمایا ساڈے پیارے یوسف دے بارے کہو نا، انہاں دا تذکرہ کرو، او بھی ساڈا صادق نبی سی، حیا والا نبی سی، کتے اللہ پاک نے اپنے پاک قرآن اندر فرمایا ہے او سونیا اسی تہانوں اعلی شان عطا فرمائی، اسی تہانوں کائنات والے آواز سے بڑا شاہد نذیر مبشر بنا کے نازل فرمایا ہے، اللہ پاک دا قرآن سنو، اپنے دلان دی بنجر زمین نو آباد کرو، کتے خالق کائنات نے فرمایا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا،
اللہ نے نبیاں دیاں دلیلاں بیان فرمائیاں ہے سونے اسی فلاں نو نبی بنایا ہے اسی فلاں اپنے پیارے نو نبوت دے نال سرفراز فرمایا ہے سونے انہاں دا تذکرہ کرونا ہے اللہ پاک نے فرمایا میرے سونے اسی تہانوں انہاں لوگاں واسطے شاہد ڈران والا بنا کے بھیجیا ہے اسی انہاں دے واسطے ظلماں دے اندر ایسی اندھیریاں والی زندگی دے اندر سراج بنا کے بھیجیا سراج کیا جاندا ہے سورج بنا کے بھیجیا جدو سورج روشنی کر دے وے پھر لائٹاں بجھاندیاں نے موم بتیاں تے دیوے بجھاندے نے اللہ پاک نے فرمایا سونیا جدو تہاڈا چراغ روشن ہو گیا سارے نبیاں دیاں نبوتاں چلیاں گئیاں سارے جننے بھی اس تو پہلے معبوداں دی عبادت کیتی جاندی انہاں ساریاں دیاں عبادتاں ختم ہو گئیاں انہاں سارے دیاں پوجا پاٹ کرنیاں ختم ہو گئیاں سونیوں ہن جیڑی دعوت چلے گی جیڑا پیغام چلے گا صرف تہاڈا پیغام ہوئے گا اللہ پاک نے فرمایا اسی تہانوں اپنے لوگاں واسطے رحمت بنایا ہے اللہ پاک نے دلیلاں بیان فرمائیاں لیکن جیڑے لات منات عزا انہاں دی کوئی دلیل نہیں اللہ پاک نے انہاں دے بارے فرمایا ہے اے لوگ جیڑی انہاں دی پوجا کر دے انہاں دے واسطے اپنی زندگی نو لگایا ہے مالک کائنات نے فرمایا ہے آپ ہی لگے یتبعون الا الظن وما تهوى الانفس فرمایا اے اپنی خواہشاں دی پیروی کر رہے ہیں اپنے دل دیاں من دے نے اللہ دیاں چھڑ دیندے نے اپنے خواہشاں دیاں تے من دے نے اپنے دل دیاں مراداں تے من دے نے لیکن اللہ دیاں چاہتا نہیں من دے اللہ دیاں عبادتاں نہیں کر دے اللہ دے گلاں دے پیچھے نہیں چل دے مالک کائنات نے فرمایا ہے اللہ ذل جلال نے فرمایا ہے اللہ ارض و سما نے فرمایا ہے اللہ پاک نے فرمایا ہے انہاں لوگاں نے ایسی گمراہی خریدی انہاں لوگاں نے ایسی گمراہی خریدی جیڑی مالک کائنات نے فرمایا ایسی گمراہی انہاں دی دنیا بھی برباد کر دے گی انہاں دی آخرت بھی برباد کر دے گی آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی آقا علیہ السلام جے پیدا تے نہیں ہوئے سی نہ اے ہے ہو جیا دورہ سی نہ لوگ بتاں دے پجاری بن چکے سی لوگ یتیماں اپنیاں بچیاں نو زندہ درگور کر دین دے یتیماں دے سراں تے کوئی سہارا دین والا یتیماں دے سراں تے کوئی شفقت دا ہاتھ رکھن والا نہیں سی نہ ایسی زندگی گزر رہی سی لوگاں دی ایسے اندھیریاں دے اندر لوگاں دے دن رات گزر رہا سی نہ انہاں نے جہالت دے اندھیرے دے اندر اپنی زندگی نو ایسا خراب کر چکے سی او ایسے یتیم بڑے جڑے نے سردار لوگ نے جڑے پیسے دولتاں والے ماڑیاں تے ظلم کر دے سودی کاروبار کر دے جوا کھیل دے نہ انہاں دے ذریعے ماڑیاں تے جڑا ظلم کیتا جاندا ہے ایسا ظلم سی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے آن دے نال ختم ہو گیا نا جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جدو میرے پیارے محبوب علیہ السلام نے مکہ فتح فرمایا اللہ دے پاک نبی نے سب تو پہلے جڑا مکے اندر آ کے کام کیتا ہے آقا علیہ السلام نے بیت اللہ نو بتاں تو پاک کیتا ہے اللہ دے مقابلے اندر اللہ دے ذات دے نال جنہاں نو شریک بنایا گیا ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں نو اللہ دے گھر چوں کر دیتا ہے نا ایتھے ایک ایسا بت بن چکیا سی جن دی بڑی دیر تو عبادت کیتی جاندی ان دی ایسی لوگ عزت کر دے او دی تکریم کر دے جیدا نام حبل رکھیا نا ان دی انی عزت انہاں نے کیتی انہاں دے نال پیار کر دے کہ انہوں اللہ دے کار بیت اللہ دی چھت تے نصب کر دیتا ہے اللہ دے کار تے او دا ٹھکانہ کر دیتا ہے
ایسے اینو مقام انہاں نے دیتا، ایسا مرتبہ انہاں نے انہوں دیتا، لیکن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے چھاتے چڑھ گئے، میرے پیارے نبی نالے چھڑیاں مار رہے نے، ہر ایک بت نو میرے پیارے محبوب مار رہے نے، نالے آقا علیہ السلام دی زبان اقدس سے ایسے الفاظ نے، آقا علیہ السلام نالے قرآن پڑھ رہے نے، وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ سونیا کہہ دیو آج حق آ گیا، آج سچ دا دور نافذ ہو گیا، آج باطل جان والا ہے، باطل مٹ چکیا ہے، باطل دے مٹن دا ٹائم آ گیا ہے، باطل دے تو نسن دا ٹائم آ گیا ہے نا، جھوٹے معبوداں دے اج تو خاتمے دا دن آ گیا ہے نا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو لوگوں اے پہلے ہی بت بنائے، کدو دیاں ہی مورتیاں بنائیاں، انہاں نے کدو دے بت بنا کے انہاں دیاں عبادتاں کر دینا ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ایسی دور دے اندر میرے پیارے محبوب علیہ السلام دا آنا ہون لگا ہے نا، لوگوں کران دے اندر ہر کر دے اندر علیحدہ بوتے نا، ہر کر دا علیحدہ بوتے نا، آویختے سی مشرق والیاں دا علیحدہ ہے، شمال والیاں دا علیحدہ ہے، مغرب والیاں دا علیحدہ بوتے نا، ہر کر دا ہر بیماری واسے علیحدہ بت بنا کے انہاں دی پوجا کر دینا ہے۔ ایسے مکہ معظمہ دے اندر ایک تین ایسے مذہب رہندے سن، یہودی، عیسائی تے بت پرست لوگ، تیناں لوکاں دا دورہ۔ یہودی کہندے اسی ابراہیم علیہ السلام دے دین تے، کیونکہ اللہ پاک نے ہر تورات اندر، زبور اندر، انجیل اندر اللہ دے پیارے اللہ پاک نے ان حضرت ابراہیم علیہ السلام دے دین نو پسند کیا ہے، فرمایا کہ اسی ابراہیم نو پسند کیتا، دے دین نو بھی پسند کیتا، اسی او دے ایمان نو بھی پسند کیتا۔ ابراہیم علیہ السلام دے نال اے محبت دی وجہ تو نا لوگاں نے سمجھیا کہ اسی بھی ابراہیم علیہ السلام جیسی زندگی گزار رہے ہیں، لگ رہا ہے وہ بھی بت پرستی کر دے سی، انہوں نے اپنے ذہن دے مطابق، یہودیاں نے کیا اسی ابراہیم دے دین تے، عیسائیاں نے کیا اسی ابراہیم علیہ السلام دے دین تے، بت پرست لوگاں نے کیا اسی ابراہیم علیہ السلام دے دین تے۔ اللہ پاک نے اس بات نو بیان فرمایا، خالق کائنات دا قرآن ہے، اللہ پاک نے فرمایا ہے او یہودیو تسی بھی سنو، او عیسائیو تسی بھی سنو، او بتاں دی پجاریو تسی بھی سنو، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين۔ اللہ فرماندے نے میرے پیارے ابراہیم یہودی نہیں سن، میرے پیارے ابراہیم عیسائی نہیں سن، میرے پیارے ابراہیم تے حنیف مسلمہ یک طرفہ مسلمان سن، یک طرفہ مسلمان سن۔ توجہ فرماؤ نا، اللہ دے پیارے قرآن نے نقشہ کھول کے بیان کیتا ہے، فرمایا میرے پیارے ابراہیم تے اللہ وال بلان والے سن، او یہودیو عیسائیو انہوں اللہ نے کھل کے فرمایا ابراہیم تے نہ یہودی عیسائی سن، نہ او بت پرستی کرنے والے ہو، او بتاں دے مجاورو سنو، وما کان من المشرکین، ابراہیم مشرک نہیں سن، ابراہیم مشرک، بولو ستے ہو، ابراہیم علیہ السلام مشرک نہیں سن، اللہ دی عبادت دے علاوہ کسے دی عبادت کرنے والے نہیں سن۔ اللہ دے پیارے ابراہیم علیہ السلام نہ اللہ نے قرآن اندر ایسا نقشہ بیان فرمایا، سنو قرآن دے ذریعے سمجھ آ جائے گا انشاءاللہ۔
اللہ پاک نے فرمایا ہے اے جڑے اہل کتاب لوگ نے یہودی تے عیسائی اے بت پرستی اپنا دین بنان والے اے جھگڑ دے سن اسی ابراہیم والے اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدی۔ اللہ پاک نے فرمایا ہے اے اہل کتاب سنو، اسی ابراہیم علیہ السلام تو پہلے تے کتاباں نازل ہی نہیں سی کیتیاں، ابراہیم علیہ السلام تے ساڈا دین پڑھان دے، سانو اپنا معبود تسلیم کر دے، اسی تے اس تو پہلے یہودیوں اسی تورات نو نازل ہی نہیں سی کیتا، عیسائیوں اسی اس تو پہلے عیسیٰ علیہ السلام نو نازل ہی نہیں سی فرمایا، اسی انجیل دا پیغام دین واسطے کسے اور نو نہیں کیا، بلکہ کتاباں آئیاں ہی بعد اندر نے، یہ کتاباں اللہ پاک نے نازل ہی بعد اندر کیتیاں نے۔ کون کہندا ہے موسیٰ علیہ السلام دے دین دے ابراہیم علیہ السلام یہودی، کون کہندا ہے عیسائی ہے، لیکن اللہ فرمان دے نے ایسے ظالماں نو پتہ ہی نہیں ابراہیم تو بعد یہ ساریاں کتاباں آئیاں نے، ابراہیم علیہ السلام تو بعد اے تورات انجیل بعد اندر بنیا، بعد اندر اللہ پاک نے نازل فرمایا افلا تاکلون، ایسے ظالمان ہوں عقل ہی کوئی نہیں، اللہ نے فرمایا انہاں نو عقل ہی کوئی نہیں، اے بے عقلے نے، اے عقل لے مارے نے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا اجے نانا نہیں ہویا ہے، آقا علیہ السلام تو پہلے مکے دے حالات بت پرستی والے، مکے دے حالات ایسے ہو گئے سن، اللہ دے پیارے نبی دی دعوت تو اندازہ لگاؤ نا، آقا علیہ السلام جدو انہاں نو دعوت دیندے، انہاں نو ایک اللہ دی طرف بلاندے، اے لوگ کہندے نے اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب، اے لوگ کہندے نے اے محمد کی انہاں سارے بتاں نو چھڑ کے کلا دیاں دعوتاں دے رہا ہے نا، انہاں سارے جڑے اے ساڈے مشکل کشا، ساڈے حاجت روا، ساڈے بگڑیاں بنان والے، اسی جڑے بیت اللہ دے اندر ٹکائے، اسی جڑے بیت اللہ دے اندر انہیں بت رکھ دیتے نے، انہاں نو اے بیکار کہندا ہے، اونوں کلے نو کارآمد کہندا ہے۔ اے محمد کیڑا دین لے کے آیا، انہوں نے ساتھ تو پہلے اعتراض کیتا، لیکن اللہ پاک نے فرمایا ہے، اللہ دا قرآن اس بات دا نقشہ بیان کر رہا ہے نا، انہاں لوگاں نے ایسی دعوت نو عجیب سمجھیا ہے نا، ایسے پیغام نو عجیب سمجھیا ہے نا، اپنی بات نو مکمل کردا جاواں، آؤ ذرا توجہ فرماؤ نا، انہاں لوگاں نے کیا سی انہاں نو اس واسطے نہیں پکار دے کہ ساڈیاں مشکلاں دور کرن، ساڈیاں جڑیاں نے حاجتاں پوریاں کرن، اسی تے انہاں نو تاں پکارنے ہاں کہ اللہ دے انہاں دے ذریعے قریب ہو جائیے، انہاں دے ذریعے اللہ دا قرب لینا چاہنے ہاں۔ لیکن اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نازل ہون والا قرآن تیرے تے میرے واسطے ہدایت دا چشمہ بن کے آن والا ہے، اللہ پاک نے ہدایت دا چراغ روشن کیتا ہے، اللہ پاک نے ایک قرآن ایسا پیارا واضح پیغام دیتا ہے، لوگو اگر تسی اللہ دے مخلوق دے درمیان کسے دوسرے تیسرے نو اللہ دے درمیان شریک کر لو گے، انو اپنا سفارشی مان لو گے، اللہ دے قریب ہون دا ذریعہ مان لو گے، سنو پھر تسی کڈے وڈے کاٹے اندر جینا ہے۔ اگر تسی اے مخلوق نو اگر ذریعہ بنا لیا، کسے بت نو ذریعہ بنا لیا، بت نو پتہ نہ چلیا تسی کی کہہ رہا ہے، بت نو اگر بھول گیا، اگر بندہ بھی بھول گیا، جنہیں بھی مرشد صاحب پیر صاحب بھول گیا، دسو بندہ تے وچکار ہی رہ گیا نا، اجے اللہ کول پیغام تے نہیں گیا، بندے نے سنائی بندے نو، بندہ بھول گیا کہ میرے مرید نے پتہ نہیں مینوں کی آکھیا سی،
اللہ تک پیغام تے نہیں جا سکتا. اللہ دا قرآن سنو. اللہ کی کہندا ہے؟ اللہ پاک نے فرمایا ہے مال کی ارض و سما دا قرآن کہہ رہا ہے نا ہے اوے بندیو میرے دے درمیان تے مخلوق دے درمیان نہ ہے, میرے درمیان تے میری مخلوق دے درمیان ایسا واسطہ نہ پاؤ جیڑا گمراہی دا واسطہ ہے, جیڑا ایسا واسطہ نہ پاؤ جیڑا واسطہ تہاڈا دین ہی نہیں. اللہ پاک دا قرآن سنو. وقال ربکم ادعونی استجب لکم. فرمایا اللہ پاک نے فرمایا ادعونی استجب لکم, مینوں تسی پکارو میں تہاڈیاں پکاراں سنائے. اللہ فرماندے نے سونے محبوب اپنے امتیاں نو کہہ دیو مینوں پکارو میں تہاڈیاں پکاراں نو سنائے. اس واسطے لوگوں ایسے دور دے اندر میرے پاک نبی آئے, اللہ تو بیگانے ہو کے زندگی گزاری. انہاں لوگاں دے اللہ پاک تو بیکار رہ کے اللہ پاک تو دور رہ کے انہاں نے زندگی گزارن دی کوشش کی نہ. اس وقت ایسا ظلم چھا گیا سی نہ, بچیاں نو زندہ درگور کیتا جاندا ہے. آؤ ذرا توجہ فرماؤ, ایسا اندھیرا چھا گیا سی جڑے اندھیرے دے اندروں نکلنا ناممکن ہو چکیا سی نہ. لیکن اللہ پاک نے کیویں انہوں ممکن بنایا ہے, اللہ پاک نے کیویں انہوں کارآمد بنایا نہ. مالک کائنات نے اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو ایسا پیارا نبی بنایا ہے, ایسا سونا روشن چراغ بنایا ہے, ایسا پیارا ہدایت دا چراغ بنایا. اللہ پاک نے فرمایا جتھے میرا پیارا آ جائے ہوتے کسے دوسرے دی بات نہیں چل سکتی نہ. آؤ ذرا غور فرماؤ نہ, اللہ دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام اس وقت چراغ بن کے آئے نہ جس وقت لوگاں دا ظلم دا دور آئے, لوگ اپنیاں بچیاں نو زندہ درگور کر دے. اللہ پاک نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. انہاں لوگاں نے اپنیاں بیٹیاں نو زندہ درگور کرنا شروع کر دیتا ہے. لیکن اس دور دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے بارے خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اسی مومنہ واسطے احسان بنا کے نازل فرمایا ہے, اسی مومنہ واسطے کیسا امن دا پیغام بنا کے نازل فرمایا ہے. آؤ ذرا توجہ فرماؤ. لوکی پوج دے پیسل قبرانو کوئی حجرانو کوئی شجرانو اونا در در دیاں پجاریانو سونا ایک در تے جھکان آیا کائنات دا کلا امام آیا. آقا اس دور دے اندر آئے نائے جن دے حسن تے رب بھی ناز کرے. میرا سونا نبی میرا پیارا نبی جی دے حسن دی جگ وچ تم پہ گئی, جن دے حسن دی جگ وچ تم پہ گئی. ایسا نبیاں دا سلطان آیا, بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی. بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی. اینا بے کس تے مظلوماں لئی سونا بن کے رحمت دا پیغام آیا. ایسا نبی آیا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. آؤ ذرا آخری بات سنو نا, میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ نے بڑا پیارا بنایا. اللہ نے میرے پیارے محبوب نو بڑا پیارا بنایا. اللہ نے سب تو پیارا بنایا ہے میرے پاک نبی نو بنایا. اس تو بعد کے کوئی سونا نہیں آیا, لیکن جدو او سونا آیا ہے سونے آندے مان ہی ٹوٹ گیا ہے. اینا سونا رب سونے نو بنایا
بنایا کہ سونے دے مان ٹوٹ گئے۔ جدو سونا آ گیا تے بڑے بڑے سونے اس وقت لک گئے، چھپ گئے، سارے آندیاں نظرہ میرے پاک نبی تے جم گئیاں۔ آؤ ذرا غور فرماؤ، اینا سونا رب سونے نو بنایا کہ سونے دے مان ٹوٹ گئے۔ سونے ورگا نہیں نہیں، سونے ورگا نہیں جاگت کوئی آیا کہ سونے دے مان ٹوٹ گئے۔ موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے، او دے نالو سونی چنا، تیرے نالو سونی چنا، او دے پیر دی تلیے۔ جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا ہے، جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا، پھر تاریاں نو بولایا، جدوں تاریاں جھرمٹ پایا، ادوں ساریاں نے گایا کہ سونے دے مان ٹوٹ گئے، سونے دے مان ٹوٹ گئے۔ اینا سونا رب سونے نو بنایا کہ سونے دے مان ٹوٹ گئے۔ کعبے اتے چڑھ کے اذان سنائیے، کعبے اتے چڑھ کے اذان سنائیے، کولیاں تے لیٹ کے بھی دیندا رہیا دہائیے۔ او حبشی نو سینے جدوں سونے لایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ اینا سونا رب سونے نو بنایا کہ سونے دے مان ٹوٹ گئے۔ جدوں میرے آقا دنیا تو آئے، ظلم دا جانا ہویا، ظلم دا اندھیرا ختم ہونا شروع ہو گیا، لیکن جدوں میرا پیارا محبوب دنیا تے جلوہ گر ہویا، اس وقت بڑیاں بڑیاں دے پیتے پانی، اس وقت تاریخ والیاں لکھیا بت پرست اگ دے پجاری عبادت اگ دی کر رہے سی، جدوں میرے محبوب پیدا ہوئے اگ دا پامبڑ ساڑے دا ساڑا ہی بجھ گیا، جیڑا کدی نہیں سی بجھیا۔ جدوں میرا محبوب پیدا ہویا اس وقت او بجھ گیا۔ انہاں نے پتہ کرایا، پتہ تے کرو آج کون دنیا تے آیا، جدر جاندے ایک لہری فضا دی لہری وکھری۔ جدو مکے دی سرزمین اندر آئے پتہ چلیا آج عبداللہ دی ایک نشانی بن کے آیا ہے، جندہ نام او دا پیارے دادا جان نے محمد رکھیا ہے۔ ایسا سونا آیا ہے، لیکن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جی میں آئے اس تو بعد والی زندگی انشاءاللہ بچپنا اگلے جمعے دے اندر دساں گے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو بھی شرک دی ہر غلاظت دے کولو محفوظ فرمائے، اللہ تعالیٰ اپنا خاص منگتا بجائے بندے اور اللہ دے درمیان ڈائریکٹ رابطہ ہوئے، انشاءاللہ ساڈا بیڑا پار ہو جائے گا، اور اسی طریقہ کار رسول پاک دی زندگی ساڈے واسطے کیویں اللہ دے قریب ہویا جائے، کیویں اللہ پاک نو دعاواں اپنیاں سنائیاں جان۔ رسول پاک دا طریقہ مخلوق اللہ اور مخلوق دا بہت قریب دا رشتہ ہے، اللہ تعالیٰ پہچاننے دی توفیق عطا فرمائے۔ وآخر